نام کی اپنا؟ محمد بلال۔ بلال بھائی، کیہڑی جگہ توں؟ کوٹلہ کالواں توں۔ کوٹلہ کالواں۔ دوستو، ایہناں نے 90,000 روپیہ فائنل منگیا وا، بہت مناسب ریٹ منگیا وا۔ میں ایس ٹائم پٹھاں دے اتے کھڑا، پٹھاں سوہنیاں نیں، نکوڑ وی چنگے آ۔ ایہہ شام تک نیں ساڈے کول۔ ہاں، سوہنیاں نیں ماشاءاللہ، اچھیاں پٹھاں نیں، ریٹ we بڑا مناسب آ۔ جیہڑے دوست نوں چاہیدیاں ہوون، فوری کال کر کے ایہناں کول خرید لوے تے بڑا مناسب ریٹ ایہناں نے دسیا، 45,000 روپیہ فی پٹھ دا، 90,000 جوڑے دا۔ دوستو، ایہہ والے جانور جیہڑے نا، اوہ جانور آ جنہاں دے قد کاٹھ ماشاءاللہ بڑے اچھے آ تے تسیں ایہناں نوں کوئی دانا پانی کھواؤ گے، ایہناں دی پلائی تے کم کرو گے، تقریباً کوئی 2 لکھ، 1,90,000، 80,000، اینے دا وکن والا جانور آ۔ لیکن ایہناں دی پلائی تہانوں بنانی پینی۔ قد کاٹھ والے جانور آ، نسلی جانور آ، سوہنے آ، منڈی دی شان آ جانور۔ تے پلائی تے جیہڑا بندہ کم کرنا چاہندا، اوہدے واسطے بڑی بہترین چیز ہیگی آ۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ دوستو، کی حال چال اے؟ تسیں ویکھ رہے او عبداللہ فرید گوٹ فارم، میں تہاڈا میزبان غلام فرید۔ دوستو، حقوق العباد تے حقوق اللہ، ایہہ بندے نوں دوویں ادا کرنے چاہیدے آ۔ حقوق اللہ دے وچ معافی شرط آ، اگر بندے کول اوہدے چ کمی کوتاہی ہو جاندی اے تے اوہدے چ معافی شرط آ کہ اللہ دی ذات کولوں گڑگڑا کے معافی منگو تے رب دی ذات معافی کر جاندی۔ لیکن حقوق العباد دا معاملہ جیہڑا اوہ ذرا تھوڑا جیہا مختلف آ، اوہدے وچ معافی دے نال نال تلافی وی شرط آ۔ جیہڑے بندے نال اسیں کوئی زیادتی، کوئی وادھا گھاٹا کیتا وا، اوہدے کولوں معافی منگنی وی، اوہدے کولوں تلافی کرنی وی، اوہدا نقصان پورا کرنا وی اوہ ضروری آ تے فیر اوہدے وچ معافی آ۔ اس کر کے حقوق العباد دا معاملہ جیہڑا نا، ایہہ ذرا تھوڑا جیہا مشکل آ۔ تے کوشش کریا کرو، کسے دا دل نہ دکھایا کرو، کسے دی حق تلفی نہ کریا کرو، کسے نال زیادتی نہ کریا کرو۔ اللہ دی ذات سانوں ساریاں نوں ایہناں گلاں تے عمل کرن دی توفیق عطا فرماوے۔ دوستو، اج 9 تاریخ آ، 12واں مہینہ وا، 2025۔ اج اسیں شاہکوٹ منڈی آئے آں تے تہانوں اسیں قربانی والے مال دا تے راکھو مال دا وزٹ کراواں گے۔ تے ویڈیو دے نال جڑے رہیو۔ تہانوں ساڈی ویڈیو پسند آندی اے، چینل نوں سبسکرائب ضرور کریو، ویڈیو نوں لائک شیئر کریا کرو تے کمنٹاں دے وچ محبتاں دا اظہار کریا کرو کہ تہانوں ساڈی ویڈیو کیسی لگدی اے تے اپنی رائے ضرور دیا کرو کہ اسیں ایہدی بہتری واسطے کی کجھ کر سکدے آں۔ اج ویڈیو نوں سکپ نہ کریا جے، تہانوں بڑا مزہ آئے گا انشاءاللہ۔ قربانی والا خاص طور تے بڑا اچھا مال تے سستا مال تہانوں دکھاواں گے تے کوئی راکھو مال وی وچ دکھاواں گے۔ تے آؤ چلیے منڈی دا وزٹ کریے۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ حاجی صاحب، کی حال چال اے؟ اللہ دا شکر۔ اچھا، ایہہ جیہڑا ناگرا بکرا ہیگا وا، ایہہ مونہہ کی اے؟ ایہہ چوگ دا دند کڈھن ڈیا۔ چوگ دا دند کڈھن ڈیا، دوندا وا یعنی کہ تے چوگ دے دند کڈھدا پیا۔ حاجی صاحب، کی حال چال اے جی؟ السلام علیکم جی۔ ٹھیک ٹھاک او؟ صحت وی ٹھیک اے جی؟ ہور جناب؟ اللہ دا بڑا شکر۔ الحمدللہ۔ اچھا حاجی صاحب، ایہہ آنڈو آ کہ خصی آ؟ آنڈو۔ تے کوئی حرکت وی کردا کہ نہیں کردا؟ کردا، کردا کیوں نہیں؟ ایکٹیو آ پورا؟ پورا۔ اچھا، کوئی فالٹ، کوئی نقص، کوئی ایداں دا؟ کوئی نقص نہیں اللہ دے حکم نال۔ اچھا حاجی صاحب، ایہدے پیسے کنے آ؟ 75,000 روپیہ۔ اچھا، تے چھڈنا کتھے؟ جیہڑی جائز گل آ، اوہ گل کرو اک۔ 65 توں گھٹ نہیں دینا۔ حاجی صاحب، کوئی پیار محبت کرو۔ اس توں اتے کوئی نہیں۔ پکی جیہی آواز لاؤ اکو ای۔ پکی آواز لائی۔ یار، 65,000 زیادہ نہیں؟ تھوڑا مناسب کر دیندے، میں کہندا۔ چلو جی، کیہڑے مناسب آ، تسیں دس دیو فیر۔ اسیں نہیں دسنا، تسیں حکم کرنا وا۔ کوئی 1000-2 گھٹ دے دیا جی بس۔ بس؟ بس۔ کنا ہن؟ 63,000 رہ گیا۔ ہاں، تے توں گھٹ نہیں دینا۔ چلو ٹھیک ہو گیا، فون آئے تے پیار ہو جائے گا حاجی صاحب۔ ہو گیا۔ اچھا، اپنا فون نمبر بولیو حاجی صاحب۔ فون نمبر یار مینوں نہیں مونہہ زبانی یاد، منڈا آ جاندا۔ منڈے نوں بلایو نا، فیر فون نمبر لائیے آپاں۔ فون نمبر بولیو بھائی جان۔ 0341۔ 0341۔ 6537649۔ 6537649۔ کیہڑی جگہ توں حاجی صاحب؟ ننکانہ صاحب توں۔ ننکانہ صاحب۔ چلو ٹھیک ہو گیا، مہربانی جی، شکریہ۔ ہاں۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام جی۔ کی حال چال بھائی جان؟ شکر الحمدللہ۔ کلا کلا کر کھڑ لا، لے لا۔ اچھا، ایہہ پٹھاں کی نیں مونہوں؟ حاجی صاحب تھوڑا۔ ایہہ مونہوں دوندیاں۔ دوندیاں نیں؟ ہاں جی۔ اچھا، ایہناں دے پیسے کنے کنے آ ایہناں دے؟ ایہہ دوواں دا 110۔ 1,10,000 روپیہ؟ دوویں دیسیاں نیں۔ ناگری پٹھاں نیں ماشاءاللہ، سوہنیاں پٹھاں نیں تے نکوڑ شکوڑ وی تسیں دیکھ لو، سوہنے نیں تے مونہہ وی چیک کرا دے یار۔ آ دوندی آ، چوگ شروع ہویا اے، دوندی آ۔ ایہہ چوگی ہون ڈئی آ، دوندی اے، چوگی ہوندی پئی اے۔ دوویں چوگ شروع ہویا۔ دوویں دوندیاں واں تے چوگیاں دے دند کڈھ لئے نیں، ادھے ادھے کڈھ لئے نیں تے بس سمجھ لو چوگیاں ای تسیں کہہ لوو ایہناں نوں۔ اچھا، ایہدے پیسے اکو ای دس فائنل، پکی آواز لا۔ لکھ دیاں رکھ لو ویر۔ 1 لکھ دیاں؟ ہاں جی، دوویں ای۔ میں کہندا سی لکھ توں تھلے آ جاندا تھوڑا جیہا، اگلے نوں فیر مل زیادہ لگدا ایداں۔ اچھا جی۔ تیریاں وک جان گیاں جلدی۔ بھائی، 95 دیاں ہون گیاں۔ میں کہندا سدھی سدھی آواز نہ لا دئیے؟ نہیں۔ لا دے۔ نہیں۔ لا دے۔ ہیں؟ سدھی سدھی لا دئیے۔ ہاں، سدھی سدھی آواز لا۔ 90 دیاں ہون گیاں اس تھلے۔ 90,000 روپیہ فائنل۔ چلو ٹھیک اے، فون نمبر بولیو اپنا۔ 0304۔ 0304۔ 9996990۔ 9996290۔ نہیں، 990، 990۔ 0304۔ 0304 9996990۔ ہاں جی، ہاں جی۔ ٹھیک ہو گیا۔ نام کی اپنا؟ محمد بلال۔ بلال بھائی، کیہڑی جگہ توں؟ کوٹلہ کالواں توں۔ کوٹلہ کالواں۔ دوستو، ایہناں نے 90,000 روپیہ فائنل منگیا وا، بہت مناسب ریٹ منگیا وا۔ میں ایس ٹائم پٹھاں دے اتے کھڑا، پٹھاں سوہنیاں نیں، نکوڑ وی چنگے آ۔ ایہہ شام تک نیں ساڈے کول۔ ہاں، سوہنیاں نیں ماشاءاللہ، اچھیاں پٹھاں نیں، ریٹ we بڑا مناسب آ۔ جیہڑے دوست نوں چاہیدیاں ہوون، فوری کال کر کے ایہناں کول خرید لوے تے بڑا مناسب ریٹ ایہناں نے دسیا، 45,000 روپیہ فی پٹھ دا، 90,000 جوڑے دا۔ فون تے تھوڑا بہتا ہو جاؤگا نا پیار ہور؟ نہیں، ایسا نہیں، فائنل آ۔ چلو ٹھیک آ، ہور وی کوئی مال ہیگا اپنے کول؟ آہ بکری سون والی اے۔ اوہ وی دکھاؤ اُرے لیا کے۔ بس ٹھیک اے۔ السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ ایہہ بکری سون والی اے ویرے؟ ہاں جی۔ ایہہ مونہوں پوری لگدی مینوں۔ مونہوں لوی آ، چیک کر لو۔ پورے اٹھ دند آ؟ ہاں جی، چیک کر لو۔ اٹھ دند پوری اے، ٹھیک ہو گیا۔ اچھا، ایہدے پیسے کنے ویرے؟ سون والی آ نا ایہہ؟ ہاں جی، سون والی۔ کنا ٹائم لیندی پئی اے ایہہ؟ ایہہ 25 دن لیندی آ۔ 25 دن لے رہی اے؟ ہاں جی۔ ایہدا حوانہ چیک کرا یار پہلے۔ ایدھر آ۔ بس کھڑی رہن دے، کھڑی رہن دے، کھڑی۔ او یار، کھڑی رہن دے نا، چنگی بھلی کھڑی سیگی۔ کھڑی رہن دے اوتھے ای۔ اک جگہ تے کھڑی رہن دے۔ ایہہ کھلار ایتھے۔ دوستو، ایہدا حوانہ چیک کرو، ایہدے حوانے دے مگر نا رسولی آ۔ کہندا میں ریٹ، ہاں، ریٹ کہندا میں گھٹ کر داں گا۔ تے تھن دوویں چلدے آ۔ ٹھیک ہو گیا۔ تے تھناں the guarantee دئیں گا نا، جیہڑا آوے بندہ چیک کر کے لوے؟ چیک کر کے لوے۔ تے جے تھن بند ہویا تے فیر، جے کوئی تھن بند ہویا فیر تیری؟ ہاں جی، فیر میری۔ گبھن نہ ہوئی تاں وی تیری؟ فیر میری۔ کنا ٹائم لیندی پئی آ؟ 20-25 دن لیندی اے۔ 20-25 دن۔ پیسے دس ہن کیہڑے، کنا مناسب میں کروں گا۔ 60 دی ویرے۔ 60,000 دی؟ ہاں جی۔ یار، 60,000 تے عام ای ریٹ آ نا، فیر مناسب تے کوئی نہ ہویا۔ اینے تے لبھ جاندی اے۔ بھا جی، 50 the final دے داں گے۔ میں کہندا سدھی جیہی آواز لا، تیرا جانور وک جاؤگا۔ جانور چ تھوڑا عیب ہیگا وا تیرا۔ او عیب نئیں تے بکری لکھ روپے دی آ۔ آ چل، اکو ای گل کر مناسب۔ ایہہ 50 تھلے نئیں ہونی۔ 50 توں تھلے نئیں ہونی۔ چلو، فون تے ہو جاؤگا پیار؟ ہاں جی۔ چلو، فون نمبر بولیو اپنا۔ 0304۔ 0304۔ 9996990۔ 9996990۔ نام کی اپنا؟ محمد بلال۔ محمد بلال صاحب، کوٹلہ کالواں۔ ہاں جی، کوٹلہ۔ ٹھیک آ، مہربانی بھائی جان، شکریہ۔ ایدھر آئیں ذرا بیٹی، اُرے آئیں۔ السلام علیکم۔ وعلیکم۔ ایدھر آ جا میرے کول۔ کی حال چال اے؟ الحمدللہ۔ ایہہ بکرا کی اے مونہوں؟ کھیرا جی، بچہ ہلے۔ کھیرا وا، دکھایو ذرا مونہہ پٹ کے ایہہ۔ دوستو، کھیرا وا، پکا کھیرا بچہ وا تے ماشاءاللہ بریڈر کوالٹی the وا، چنگا بچہ ہیگا وا، سوہنا وا، بڑکدا وی آ، میں دیکھ کے ہٹیا ہن۔ تے قد کاٹھ وی ماشاءاللہ ٹھیک ہیگا وا۔ بیلی، پیسے جائز جیہے منگیں تاکہ تیرا وک جاوے۔ تیرا آپاں نمبر لا دینا ویڈیو تے۔ ایہدا 1,10,000 روپے۔ 1,10,000 تے ویچنا کنے دا وا؟ ویچنا ویکھو جنے دا وک گیا جی ہن۔ میں کہیا جائز گل کر دے نا، تیرا آپاں نمبر لائیے، تیرا وک جاؤگا تیرا۔ گل جائز جی، ایتھے لگن ڈیا 85,000 روپیہ جی۔ اچھا۔ تے 85 توں تھلے نئیں دینا ہیگا؟ تاں نوں دینا وا ایہدا۔ اچھا، تاں نوں دینا وا۔ ہاں جی۔ کنے دا دینا فیر، اینڈ کرنا اکو ای؟ 95,000 دا دیاں گا جی۔ کوئی جائز جائز، میں کہنا اکو گل کر دے۔ اکو کر دتی اوہدے چوں، ہاں نہ ای آ بس۔ یار، پکی گل کر دے۔ پکی گل۔ تھوڑا جیہا ہولا وا، اوداں ہے صحیح اے ماشاءاللہ۔ ویل کر دے، ویکھو نا، ماشاءاللہ بچہ والے۔ اچھا، چل اکو پکی آواز لا، تیرا نمبر لائی۔ 95,000 دا جی، 95 دا۔ جائز کر۔ 85,000 روپیہ اوہ کار والے کھڑے بندے دیندے گئے آ۔ اچھا، اوہ تے چل گئے، ہن جدوں آن گے تے اودوں۔ نہیں، نالے ایتھے ای آ، منڈی چ کھڑے نیں۔ چل بیلی، جائز گل کر اکو میرا۔ جائز گل آ، 95,000 روپیہ۔ اس توں گھٹ نئیں کرنا؟ نئیں، 95 توں گھٹ نئیں ہونا۔ چلو، فون تے پیار ہو جاؤگا۔ ویکھو جی، اوہ تے فیر جیہدے نصیباں دا پیار ہویا، ہو ای جاوے شاید۔ چلو ٹھیک ہو گیا۔ اپنا فون نمبر بولو بھائی۔ 0340۔ 0340۔ 6728۔ 6728۔ 275۔ 275۔ کیہڑی جگہ توں ویرے؟ منڈی صفدرآباد۔ منڈی صفدرآباد۔ اچھا، اس توں علاوہ وی کوئی اپنے کول وڈا مال ہیگا وا؟ نئیں، وڈے نئیں، چھوٹے مال آ، وڈا نئیں۔ وڈا کوئی نئیں ہیگا؟ کوئی ہے جی۔ چلو ٹھیک آ، مہربانی ویرے، شکریہ۔ اوہدا وی کم کر۔ ایہناں نے چلے جانا۔ السلام علیکم جی۔ کی حال چال بھائی جان؟ ٹھیک آ۔ تے بکرے کی آ مونہوں؟ ایہہ جی دوندے چوگے۔ کیہڑے؟ دوندے چوگے ای آ۔ نئیں، دوندے آ چوگے، اک گل۔ اک دوندا، اک چوگا۔ دوندا کیہڑا، چوگا کیہڑا؟ آہ چوگا، دوندے۔ ایہہ چوگا وا دوستو، کہندے ایہہ دوندا وا۔ تے ایہہ کیہڑے علاقے دے آ؟ ایہہ جی اسیں ایتھوں دے رہن والے آں، اسیں لیاندے ویسے اودھروں آ۔ ایہہ راجن پوری آ؟ راجن۔ اچھا، ایہہ راجن پور دے دونیں؟ جی۔ اچھا، بھائی صاحب، ایہناں دے پیسے کنے کنے آ؟ ایہناں دی جوڑی دا جی 2,10,000، 20,000، 10-10 ہزار۔ 2 لکھ؟ ہاں جی، 20۔ 2,20,000 روپے؟ جی۔ 1 لکھ 10-10 ہزار روپیہ؟ ہاں جی۔ بھائی صاحب، پیار کر کے اینڈ اکو گل کرو، ایتھے چھڈ دینے آپاں۔ 2 دی جوڑی چ۔ میں کہندا سی 2 دا لک توڑ دیندے، 2 لکھ بڑا ہوندا وا۔ نئیں، بڑے مہنگے ای بڑے آ۔ ہاں، اوہ گل تہاڈی ٹھیک ہیگی اے، لیکن تھوڑا کوئی پیار کرو، کوئی 2 دا لک توڑ دیو، تہاڈے وک جان گے، میں تے وچوں لینا کچھ نئیں۔ تہاڈا نمبر آپاں لانا، تہانوں ویڈیو بنوائی دا فائدہ ہوؤگا، تہاڈے جانور سیل ہو جان گے۔ ٹھیک۔ پکی آواز لا دیو کوئی۔ پکی آواز، ایہدوں گھٹ۔ میں کہیا 2 توں تھوڑا جیہا گھٹ کر دیو، 2 لکھ بہتا ہوندا، فیر ایہہ آ کہ 1 لکھ۔ 2000 گھٹ کر لیو، ہور ایہدوں گھٹ کرن والی گنجائش نئیں ہے۔ اچھا، 1,98,000 روپیہ۔ چلو، فون تے پیار ہو جاؤگا۔ انشاءاللہ۔ ہاں جی، کیہڑی جگہ توں بھائی صاحب تسیں؟ نظام پور چیلیاں والا۔ ایہہ کیہڑی جگہ تے آ؟ ہاں، ڈھاباں روڈ تے۔ اچھا، ڈھاباں روڈ۔ دوستو، ایہہ والے جانور جیہڑے نا، اوہ جانور آ جنہاں دے قد کاٹھ ماشاءاللہ بڑے اچھے آ تے تسیں ایہناں نوں کوئی دانا پانی کھواؤ گے، ایہناں دی پلائی تے کم کرو گے، تقریباً کوئی 2 لکھ، 1 لکھ 90 ہزار، 80 ہزار، اینے دا وکن والا جانور آ۔ لیکن ایہناں دی پلائی تہانوں بنانی پینی۔ قد کاٹھ والے جانور آ، نسلی جانور آ، سوہنے آ، منڈی دی شان آ جانور۔ تے پلائی تے جیہڑا بندہ کم کرنا چاہندا، اوہدے واسطے بڑی بہترین چیز ہیگی آ۔ اپنا فون نمبر بولو جی۔ 0343۔ 0343۔ 0896073۔ 0896073۔ ٹھیک ہو گیا جی، مہربانی جی، شکریہ۔ السلام علیکم جی۔ کی حال چال آ ویرے؟ ٹھیک۔ ایہہ بکری کنی دیر دی سوئی ہوئی آ؟ ایہنوں جی مہینہ ہو گیا۔ مہینہ ہو گیا وا؟ ہاں۔ مگر ایہدے لیلی آ؟ لیلی۔ مونہوں پوری اٹھ دند لگدی آ، ہے نا؟ ہاں جی۔ اچھا، ایہدے پیسے کنے سوہنے ویر؟ ایہدے جی 70,000 روپے۔ جا، جا پیسے منگ لا، تیری وک جاؤگی، ویڈیو لائی دا تینوں فائدہ تے ہووے کوئی، چل تیرا پیسے وٹے جان۔ بہتے پیسے ہون فیر اگلا فون نہیں کردا ہیگا۔ تیرا فائدہ ہو جائے گا، کوئی جائز گل کر۔ جائز جی۔ اکو ای پکی آواز لا دے۔ پکی آواز۔ ہاں۔ 65,000۔ ایہہ کیہڑی پکی آواز ہو گئی؟ چل سدھی سدھی گل کر دے یار، بیلی نہ کھپا، ویڈیو لمبی ہو جاندی اے فیر۔ یار، سدھی سدھی گل۔ اکو گل کر دے کہ میں اینے دی دینی، ایس توں گھٹ نہیں دینی ہیگی۔ 2 روپئیے وی نہیں چھڈنے جیب چوں۔ اگلے دا دل کرے تے تینوں فون کرے، نہیں تاں فون ای نہ کرے۔ 60,000 روپیہ۔ 60,000 فائنل؟ فائنل۔ اچھا، مگر ایہدے لیلی دسی اے نا، تے 1 مہینے دی سوئی ہوئی آ، تے مونہوں اٹھ دند پوری آ، ہے نا؟ تے اپنا فون نمبر بول ویرے۔ 0306۔ 0306۔ 6049199۔ 6049199۔ کیہڑی جگہ توں ویرے؟ میں بلوچنی آں جی۔ بلوچنی۔ ایہہ اپنا نام کی آ؟ انیس۔ انیس بھائی، شکریہ، مہربانی۔ السلام علیکم بھائی جان۔ وعلیکم السلام۔ کی حال چال اے بھائی جی؟ الحمدللہ۔ ٹھیک ہو؟ شکر اللہ پاک۔ اج ماشاءاللہ مال تہاڈا میرے بہت دل لگا، اج مال تہاڈا سارا ای سوہنا وا، اچھا مال ہیگا سارا۔ بالکل جی۔ اچھا۔ ہن نا خصی وی سٹارٹ کر دتے نیں، ایہناں چوں ادھے بکرے خصی۔ اچھا، آہ جیہڑے اپنے کول اک، دو، تن، چار کھڑے آ، ایہہ خصی آ کہ آنڈو آ؟ ایہہ بکرے خصی نیں۔ چارے ای خصی آ؟ ایہہ وی بکرے خصی نیں۔ اوہ وی خصی نیں؟ ٹھیک ہو گیا۔ نئیں، خصی ہیگے۔ اک، دو، تن، چار، پنج، چھ، چھ تے چار آ، 10 جانور، ایہہ 10 ای خصی آ۔ تے آنڈو وی سیگے، میں تہاڈے کول دیکھے، آنڈو کیہڑے آ؟ آنڈو وچ آ تن چار ہیگے نیں، اوہ پرے کھڑے نیں۔ اوہ پرے کھڑے لہدا؟ ہاں جی، اوہ پرے۔ اچھا، آہ ٹوٹل خصی اے؟ ایہہ خصی بکرے۔ ٹھیک ہو گیا۔ دوستو، آہ تسیں ویکھ سکدے او، بڑا میلدار پلائی والا مال آ، ماشاءاللہ سوہنا وا۔ تے ایہناں کول کھڑے آ دو، چار، پنج تے پنج، 10۔ نئیں، نئیں، آہ جیہڑے خصی آ، خصی 10 آ نا؟ ہاں جی، خصی 10۔ خصی 10 آ تے چار ایہناں کول ہیگے آ دوسرے، آنڈو کھڑے آ جیہڑے خصی ہون والے آ۔ اچھا بیلی، ایہناں دا کی کرنا پٹھے the rate? ایہہ پٹھے the rate جی۔ ایدھر عثمان، ایہناں تے مار ذرا کیمرہ، ایہناں تے وی۔ ہاں۔ ایہناں تے مار کیمرہ۔ دوستو، آہ دیکھو، ایہہ ذرا تھوڑا جیہا مال بھارا وا۔ آہ وی سارے تقریباً جانور اک جیسے، اک 19-20 دا فرق ہیگا وا۔ جانور سارے ماشاءاللہ بھارے تے میلدار آ تے روٹی کرن والا سودا وا سارا۔ ہاں جی۔ ایہہ دوستو، تسیں جیہڑا وی لے کے پال لئے گا تے اللہ دی رحمت نال لکھ توں اتے وکن والا جانور آ، تھلے نئیں کہ تھوڑی جیہی بندہ محنت کر لوے، 3-4 مہینے جیہڑے رہندے آ۔ بالکل جی، بالکل۔ اچھا بیلی، ایہناں دے پیسے کنے کنے کرنے آ آپاں؟ ایہہ مل کراؤن نوں تاں 65-65 ہزار کروا لو جی۔ اچھا۔ ٹھیک اے۔ اچھا۔ اگر 14 جانور نیں، 14 چوں اگر کوئی بندہ 10 لوے نا، اچھا۔ کم و بیش 10، اچھا۔ اوہنوں 58,000 نوں جانور آپاں دے دیاں گے۔ 58,000 نوں؟ ہاں جی، 10 بکرے اپنی مرضی دے، 14 بکریاں دی ویڈیو۔ ٹھیک ہو گیا۔ 14 بکریاں چوں 10 بکرے جیہڑے خصی نیں، اوہ جانور کوئی ہور پیار محبت؟ اوہ جدوں کال کرن گے انشاءاللہ ہو جائے گا۔ فون تے ہو جائے گا، پیار ہور ہو جائے گا۔ اپنے نوں جیہڑا اسیں دسی دا نا، انشاءاللہ محبت نال دے دے۔ دوستو، ایہناں نے ریٹ واقعی اج جائز منگیا، 58,000 روپیہ کہہ رہے، کہندے فون کرو گے تے ہور وی پیار ہو جائے گا۔ ہاں جی۔ تے جانور ایہناں کول سوہنے نیں ماشاءاللہ، اچھے جانور نیں، بندے وی چنگے نیں، ایماندار بندے نیں۔ اچھا، اپنا فون نمبر بولیو بھائی۔ 0326۔ 0326۔ 4963۔ 4963۔ 562۔ 562۔ دوستو، اک آہ پرلی سائیڈ تے وی کھڑے جانور، اوہ وی دکھا۔ اوہ جانور چار ہیگے نیں آنڈو، ایہناں دے وچ دو ہیگے نیں شیرا پرنٹ والے۔ ہاں جی۔ تے اک کالا وا مونا۔ ہاں جی۔ تے اک اوہ پرے کھڑا وا اپنا وائٹ کلر دا، ہاں جی، چٹا ڈبا کھڑا بکرا۔ ایہہ چار بکرے خصی نئیں ہوئے ہوئے، باقی سارے خصی، ایہہ چار ای آنڈو آ۔ بالکل جی۔ تے ریٹ we ایہہ کہندا 58,000 روپیہ پٹھے دا دسیا، فون تے مزید پیار محبت ہو جائے گا نا؟ ہو جائے گا، ضرور ہو جائے گا۔ ٹھیک ہو گیا، فون تے کہندا ہور پیار ہو جائے گا کہ جیہڑا 10 10 جانور، اٹھ جانور لئے گا، زیادہ مال لئے گا، اوہدے نال ہور پیار محبت ہو جائے گا۔ ضرور جی، ضرور۔ چلو، فون نمبر بولیو اپنا۔ 0326۔ 0326۔ 4963۔ 4963۔ 562۔ 562، اپنا 144 چک شاہدو دی جھوک۔ ہاں جی، بالکل۔ ٹھیک آ، مہربانی ویرے، شکریہ۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام جی۔ ایہہ بھائی جان دمبے آ کہ دمبیاں وا؟ ایہہ دمبیاں نیں بھائی جان۔ ایہہ کنی کنی عمر دیاں وا؟ ایہہ جی بھا جی دوندیاں نیں۔ اچھا، دوویں دوندیاں وا۔ ہاں جی۔ دکھایو ذرا اک دے دند پٹ کے، کسے دے وی، جیہدے مرضی۔ دیکھ یار، دوندی اے کہ چوگی؟ دوندی۔ چلو ٹھیک اے، دوندی اے نا، چوگ دے دند کڈھدی پئی اے۔ ہاں۔ اچھا حاجی صاحب، ایہناں دے پیسے کنے کنے؟ کراس ہوئیاں وا کہ خالی اے؟ نئیں، خالی اے جی۔ اچھا۔ ایہناں دے پیسے کنے؟ ایہناں دا 75، 75 ہزار منگ رہے آں جی۔ اچھا، تے چھڈنیاں کتھے آ بھائی صاحب؟ 70، 70 توں گھٹ نہیں دینیاں جی۔ کوئی ہور پیار محبت؟ بس ایہو ہی آ جی۔ کوئی تھوڑا بہتا حیا کر لو ساڈا۔ چلو کوئی 1000 وادھا گھاٹا کر لاں گے۔ کنے رہ گئے ہن؟ 65، 65 رہ گیا؟ ہاں، 65، 65 دیاں دے دیاں گے۔ اچھا، 65، 65 ہزار روپیہ، ٹھیک ہو گیا۔ تے حاجی صاحب، اس توں علاوہ وی کوئی اپنا مال ہیگا وا؟ ایہہ آ بکری اے جی، دو مگر بچے آ۔ دکھا یار، آہ بچے ذرا تھوڑے اگے کریو، ایدھرلے پاسے۔ ایہہ نر آ کہ مادیاں وا؟ ایدھر اگے بچے۔ نر تے مادی۔ اچھا، نر تے مادی آ۔ جھولا لاؤ فیر ایہدا ذرا اک واری، جھولا چیک کرائیے۔ ایہہ لو جی۔ دوستو، آہ حوانہ ایہدا بکری دا، ماشاءاللہ حوانہ ٹھیک ہیگا وا۔ تے کنی دیر دی سوئی ہوئی آ ایہہ؟ ایہہ 8 دن ہو گئے جی۔ 8 دن ہو گئے سوئی ہوئی نوں۔ تے حوانہ وی ٹھیک ہیگا، بکری ناگرے ڈبے کلر دے وچ ہیگی آ۔ تے اک نر مگر آ تے اک مادی مگر آ۔ مادی۔ ایداں ہی آ نا؟ ایداں ہی آ۔ اچھا، حاجی صاحب، ایہناں دے پیسے کنے کنے ویرے؟ ایہدا 1,30,000 منگنے آں جی۔ 1,30,000 روپیہ؟ ہاں جی۔ یار، دین والی تے گل کرو کوئی جائز جیہی۔ بس جی، ایہہ دین والی مل 1.5 لکھ آ۔ چلو جائز گل کرو، اکو جتھے چھڈ دینی، کوئی تہاڈی ویڈیو دا فائدہ تے ہووے۔ 1.25 دی دے دیاں گے جی۔ پیسے وٹے جان گے، کوئی جائز جیہی گل کر دیو۔ میں کہیا 1.25 دی دے دیاں گے۔ میری گل نہیں سمجھے؟ میرے ولوں جنے کہو گے میں تاں لا دینے آ۔ کوئی جائز مل ہوؤگا، تہانوں کال کر کے لے لؤگا۔ 1.20 لا دیو جی، بسم اللہ۔ کوئی ہور کر لو پیار میں۔ نہیں جی، اس توں اگانہہ نہیں رہی ہن۔ اچھا، چلو، 1,20,000 روپیہ دوستو کہہ رہے، اک نر تے اک مادی مگر آ، بکری دندوں پوری آ تے ناگرا ڈبا کلر آ تہاڈے سامنے، قد کاٹھ ٹھیک آ بکری دا۔ تے فون نمبر بولیو حاجی صاحب اپنا۔ 0328۔ 0328۔ 6855۔ 6855۔ 113۔ 113۔ کیہڑی جگہ توں حاجی صاحب؟ شہر سانگلہ، پنڈ 45۔ چلو ٹھیک آ، مہربانی جی، شکریہ۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام جی۔ کی حال چال اے بھائی جان؟ الحمدللہ جی۔ اچھا، اپنے کول جیہڑے جانور کھڑے آ، ایہناں دے وچ خصی کنے آ تے آنڈو کنے آ؟ نہیں، آنڈ ای نہیں ٹوٹل۔ سارے ای آنڈو آ؟ ہاں، جھوٹھ نہیں۔ خصی کوئی نہیں ہیگے؟ نہیں، خصی نہیں ہے۔ ٹھیک ہو گیا۔ اچھا، ہاں جی۔ اچھا بیلی، ایہناں دے پیسے کنے کنے ویرے؟ ایہناں دا سر 75، 75 ہزار اے لاٹ دا۔ آہ جیہڑی لاٹ آ، اک، دو، تن، چار، پنج تے چھ جانور۔ اوہ پرلے جیہڑے نیں، اوہ 55، 55 ہزار دے، اوہ جیہڑے نیں 65، 65 ہزار دے۔ اوہ جیہڑے دو کھڑے؟ ہاں، دو کھڑے جی۔ دوستو، آہ دو آ گیا پہلے اوئے۔ آہ والے دو جیہڑے جانور نیں، اک ایہہ تے اک اوہ شیرا۔ ہاں جی۔ ایہہ کہندا وا 65، 65 ہزار روپیہ فائنل۔ ہاں جی۔ ایہناں دا؟ ایہہ 60، 60، ایہہ 55 ہزار نوں فائنل۔ 55 ہزار روپیہ فائنل۔ ایہناں دا کنا کنا دسیا؟ 75، 75 ہزار۔ اک، دو، تن، چار، پنج، چھ، ست۔ اچھا، ہن ایہناں دی پکی آخری آواز لا، اکو ای جداں ریٹ دسیا نا، اوداں ای پکا ریٹ we اکو ای دس تے تیرا فون نمبر لائیے۔ پکا جی۔ پکا اکو گل، ایہناں دی پہلے دس۔ مل 75 اے جی، فائنل ہونا اے دو گھٹ 70 نوں۔ تھوڑی مزدوری۔ 68,000؟ 68,000 روپیہ۔ میں کہندا تھوڑا بہتا ہور کر پیار۔ نہیں، فل پیار کر کے کہیا۔ ریٹ تیرا دوجے نالوں تھوڑا جیہا زیادہ وا، زیادہ نہیں، تھوڑا جیہا فرق ہیگا وا۔ بکرے بھارے نیں۔ چل تھوڑا جیہا ہور گھٹ کر لا، اکو گل کر دے۔ تھوڑی مزدوری رکھی اے جی۔ جائز اکو ای فیر کر گل۔ پکی گل۔ چلو 67,000 نوں فائنل جی۔ 67,000 روپیہ کہندا، اک، دو، تن، چار، پنج تے چھ جانور 67,000 نوں۔ اوہ جیہڑے دو 75، 75 والے آ، اوہناں دا کی کرنا اینڈ؟ اوہ 65، 65 دے پال۔ اوہ 65، 65 دے آ، 67، 67 دے۔ ہولی بولو جی، ہاں جی۔ ٹھیک ہو گیا۔ تے اوہ والے جیہڑے دسے آ؟ مل 60، 60، اوہ 55,000 نوں۔ 55، اوہناں دی کی پیار محبت؟ اوہناں دی، اوہ تھوڑی مزدوری رکھی اے، اوہناں چ پیار محبت کر کے کہیا جی۔ اچھا، 55,000 فائنل آ اوہناں دا۔ چلو، فون تے کوئی ہو جائے گا پیار ہور؟ فی الحال ایہناں دا پیار فل کیتا جی۔ تھوڑا بہتا تے چاہ پانی اگلا کرا ای لیندا نا۔ نہیں، ویکھو نا جی ہن، لیکن ریٹ چاہ پانی وی نہیں پیائیں گا اگلے نوں۔ مل 75، 80۔ میں تے تیریاں تعریفاں ای بہت کردا لوکاں کول، اگلا کہوے میں چاہ پینی اے فیر۔ فیر وادھا ایہناں دا اپنے منہ نال کھاندے جی، ایہناں نوں ٹینشن نہیں اے۔ اچھا چلو، اپنا فون نمبر بولو۔ 0345۔ 0345۔ 3377۔ 3377۔ 132 جی۔ 132۔ دوندے جانور۔ اظہر اقبال جی۔ اظہر اقبال صاحب، 144 چک چھادو دی جھوک۔ ہاں جی۔ ٹھیک آ، مہربانی ویرے، شکریہ۔ ایہہ جانور کنی کنی عمراں دے آ جیہڑے اک، دو، تن، چار، پنج تے چھ، آہ جیہڑے چھ ایداں آ؟ ایہہ تاں جی چار دوندے ہو گئے نیں جی، دو پکے کھیرے نیں۔ دو پکے کھیرے آ، چار دوندے آ۔ ہاں جی۔ دوندے کیہڑے کیہڑے ایہناں دے وچ؟ آہ دوندے لگدے مینوں۔ ہاں جی، آہ دوندے۔ اک، دو، تن تے آہ چار دوندے آ۔ تے اوہ دو جیہڑے پکے کھیرے آ۔ ہاں جی۔ اوہ اک بہہ گیا وا۔ ٹھیک ہو گیا۔ اچھا، ایہناں دے پیسے کنے کنے ویرے؟ ایہہ چاراں دا 75، 75 ہزار روپے۔ اکو گل کر دے، تیرے گاہک آ گئے، فائنل پکی آواز لا دے۔ 70، 70 ہزار لگ جائے گا۔ کوئی ہور پیار؟ ہور کر لاں گے کتوں جی۔ فون تے کر لو گے؟ ہاں جی، انشاءاللہ۔ میں کہندا سی ایتھے ای کر دے، تیرے وک جان گے۔ دو گھٹ 70 نوں فائنل ہو جائے گا۔ 68,000 روپیہ فائنل ہو گیا۔ تے اوہ جیہڑے پرلے آ چھوٹے، اوہناں دا کی لگوگا؟ اوہناں 50، 50 ہزار روپیہ۔ 50، 50 ہزار روپیہ۔ اوہناں دا اینڈ کی ہو جاؤگا؟ اوہ اینڈ 45، 45 ہو جائے۔ 45، 45 اوہ تے آہ 58، 58 ہزار دس تے۔ 68، 68 دے۔ اچھا، 68، 68 ہزار روپیہ ایہناں دا دستا، اوہناں دا 45، 45۔ اپنا فون نمبر بولو۔ 0344۔ 0344۔ 862 6013۔ 862 6013۔ کیہڑی جگہ توں ویرے؟ اسیں علی پور بنگلے اڈے توں۔ علی پور بنگلے اڈے۔ دوستو، ریٹ ایہناں نے مناسب منگیا وا، جانور وی ایہناں کول ٹھیک ہیگے نیں۔ اوہ جیہڑے پرلے جانور چار دکھائے، اوہ کھیرے آ کہ دوندے آ؟ اوہ کھیرے جی۔ اوہ کھیرے آ، کچے کھیرے آ۔ ہاں جی۔ آہ جیہڑے دو آ پکے کھیرے آ، آہ چار جیہڑے آ دوندے ہیگے، ایداں ای آ نا؟ ہاں جی۔ ٹھیک ہو گیا۔ چلو نمبر دوبارہ بولیو۔ 0344 0344 862 6013۔ 6013، پاوا لینی بنگلہ۔ ہاں جی۔ ٹھیک ہو گیا، مہربانی ویرے، شکریہ۔ بریڈر بکرے وی اپنے کول ہوندے گھر۔ بریڈر کتھے، گھر کھڑے نیں؟ ہاں جی۔ تے دسو نا فیر۔ دوستو کہندے ساڈے کول نا گھر بریڈر بکرے وی ہوندے آ، ذرا تعارف کرا دیو کیہڑے کیہڑے ہیگے ماڑے موٹے۔ مکھی چینے آ۔ مکھی چینے آ؟ تے دیسی۔ کنی کنی عمر دے آ؟ اوہ تقریباً ہیگے 1.5 1.5، 2 2 سال دے۔ 1.5 1.5، 2 2 سال دے آ۔ تے یعنی کہ چوگے آ کہ چھگے آ؟ چھگے ہونے آ۔ نہیں، چھگے نہیں، دوندے چوگے ہون گے۔ چوگے ہون گے، ٹھیک ہو گیا۔ تے ایہہ ہائٹ ہوئٹ کنی اوہناں دی، کوئی پتہ ماڑا موٹا؟ کوئی 70 کلو، کوئی 80 کلو، کوئی 60 کلو۔ نہیں نہیں، قد قد کڈے اوہناں دے، لمبائیاں؟ فل، فل قد۔ لمبے قد دا؟ ہاں جی۔ اچھا، اوہ کنے کنے ریٹ والے ہیگے؟ اندازہ کوئی ماڑا موٹا گاہک نوں اندازہ ہووے تے۔ اوہ 1,30,000 توں لے کے 1.5 لکھ دی رینج کراں گے۔ 1.5 لکھ دے پاوا لینی بنگلے کھڑے آ۔ ہاں جی۔ چلو، اوہ جے کوئی دوست بریڈر خریدنا چاہوے، دوستو، ایہناں دے نمبر تے رابطہ کر کے تے ایہناں کول کہندے شوق والے کنے بریڈر کھڑے آ اپنے کول؟ ایس ٹائم کھڑے 15 کوئی۔ 15 کو بریڈر کھڑے آ، جیہنوں چاہیدے ہون ایہناں دے فون تے رابطہ کر لوے تے ویڈیو مل جائے گی نا واٹس ایپ تے؟ ہاں جی، مل جائے گی۔ چلو ٹھیک ہو گیا، مہربانی۔ چل، کی حال چال آ تیرا؟ ٹھیک ہے جی۔ ٹھیک آ ویرے؟ ہاں جی۔ ایہہ پٹھاں کی اے مونہوں؟ ایہہ دوندیاں جی۔ دوندیاں وا؟ ہاں جی۔ ہاں، کی حال آ؟ پرے ہو یارا، کوئی ویڈیو بندی پئی، تھوڑا ایدھر نوں ہو۔ چھگی آ؟ آہ چھگی آ، دوندی آ۔ ہاں، ہاں۔ دوستو، گاہک آ گئے، اوہناں کول گاہک ویکھدے پئے آ۔ تے تہاڈے نال کردے آں گل۔ ہاں جی، بولو جی۔ جی بھائی۔ کنے پیسے چھگی دے، کنے پیسے تے ایہدے دوندی دے کنے پیسے آ؟ ایہدا 70,000 جی، ایہدا 60,000۔ ویچنی کتھے؟ جائز اکو گل کر۔ جائز اکو گل تہانوں۔ ہاں۔ تسی دسو کی آہندے جی؟ میں تیری ویڈیو لانی آ، میں خریدنی کوئی نہیں ہیگی۔ تیرا نمبر بچے لا دینا وا۔ تیرا مل جائز ہویا، اگلے نوں پسند آیا تیرا مل، اگلا فون کر کے آ کے تیرے کول لے لوگا۔ آہ فائدہ، توں تیرے ودھ مل منگے گا تے فیر کوئی وی نہیں فون کروگا۔ بول۔ سر جی، ایہدا 55,000 فائنل آ۔ کیہدا، ایہدا؟ اوہدا۔ اچھا، اوہدا۔ ہاں۔ اچھا۔ ایہدا 60 فائنل آ۔ ایہدا 55 فائنل آ ناگری دا دوستو، آہ والی ناگری آ تہاڈے کول آ۔ تے ایہدا کہندا 60,000 فائنل آ۔ 60,000 فائنل۔ کوئی فون تے پیار ہو جاؤگا ہور؟ تھوڑی بہتی گنجائش ہو جائے گی۔ چلو ٹھیک آ، اپنا فون نمبر بولو۔ 0309۔ 0309۔ 2828364۔ 2828364۔ کیہڑی جگہ توں ویرے؟ پنواں توں جی۔ پنواں توں۔ ٹھیک آ بیٹے، مہربانی۔ کی حال چال آ؟ ٹھیک آ جی۔ ایہہ کی اے مونہوں بکرا؟ کھیرا جی۔ کھیرا وا؟ دکھا، چیک کرائیں ذرا۔ چیک کرائیں ذرا۔ کھیرا وا، پکا کھیرا۔ اچھا بیلی، ایہدے پیسے کنے ویرے؟ ایہدا 75,000۔ یار چھڈنا جیہڑا نا، اوہ گل کر، اکو گل کر پکی، میں ایتھے چھڈ دینا۔ پکی آواز لا دے سدھی سدھی۔ پکی آواز 70 دا۔ میں کہندا توں سدھا حساب لا دے، آپاں ویچ دئیے تیرا۔ میں کیہڑا وچوں پتی کھانی تیری۔ بس 70,000 فائنل۔ جائز گل کر لا، تیرا وک جاؤگا۔ وک جانا۔ ویڈیو بنوائی دا فائدہ ہو جاؤگا۔ چھیتی وک جاؤگا تیرا۔ پکی آواز لا۔ 70 توں گھٹ نہیں دینا۔ 70 توں گھٹ نہیں دینا۔ چل فون نمبر بول اپنا۔ نمبر بول بھائی۔ 0340، 0346 1826 117، اپنا 534، سیم کوارٹر۔ ہاں جی۔ ایداں ای آ، ٹھیک آ، مہربانی ویرے۔ فون آئے تے پیار ہو جاؤگا نا؟ نہیں، بس فائنل ای۔ Final rate? چلو ٹھیک۔ دوستو، آہ تسی ویکھ سکدے او منڈی دے وچ ہر منجے تے گاہک کھڑا، ہر بندے کول، ہر وپاری کول یعنی کہ گاہک کھڑا وا۔ تے اسی بڑی کوشش کر کے آہ وپاریاں کول ٹائم لے کے ویڈیو بنائی آ۔ ہن وچ کئی رہندے جنہاں دی ویڈیو نہیں بنی ہیگی، لیکن اوہناں کول گاہک کھڑے آ، چار چار پنج پنج چکر اسی لا لئے آ تے اوہ جناب فری نہیں ہوئے ہیگے۔ تے جیہڑے جیہڑے فری سی، اسی اوہناں دا تہانوں مال دکھا دتا۔ مال وی چنگا ای سیگا اوہ جیہڑا تہانوں دکھایا وا۔ باقی اک دو چنگے ہور وی ہیگے مال، لیکن اوہ ذرا تھوڑا فری نہیں ہیگے۔ تے اس توں علاوہ مال سارا ایوریج ای ہیگا وا۔ یعنی کہ تہانوں دکھا رہے آں کہ منڈی بہت تیز ہیگی اے۔ دیکھ لو، خریداری، لوک قربانی دی دھڑا دھڑ کر رہے۔ قربانی والے مال دا بہت گاہک کھڑا وا، ہر جگہ تے قربانی والے مال دا گاہک کھڑا وا۔ جیہڑا وی منجے تے دیکھو گے، گاہک سودے بازی کر رہیا وا، گاہک سودا لے رہیا وا۔ تے اس کر کے ویڈیو مزید ہور کیپچر نہیں ہو سکی ہیگی۔ ایہہ جنا مال ہے سی اچھا اچھا، اسی تہانوں دکھا دتا۔ ٹھیک اے جی، مہربانی، اوکے، اللہ حافظ۔ محبتاں یاد رکھیا جے، کمنٹاں چ اپنی محبتاں دا اظہار ضرور کریا کرو تے اپنی رائے دیا کرو ساڈے چینل دی بہتری واسطے اسی کی کجھ کر سکدے آں۔ تہاڈی رائے جیہڑی بڑی قیمتی آ، اوہدے نال ساڈے چینل چ بہتری آئے گی، مزید نکھار آئے گا۔ تے دوستاں دی محبتاں دا شکریہ، تے باقی لو you ہو گیا۔ اللہ حافظ۔